السلام علیکم، کیا حال ہے میرے بھراؤ پنجابیو؟ ٹھیک ہو؟ طبیعتاں فٹ ہن؟ امید کردا ٹھیک ہوسو۔ تے تساں ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل، میں تہاڈا بھرا نعمان سنگرا، نعمان پنجابی۔ تساں نومی وی کہہ سکدے ہو جی۔ ہاں جی، تے حاضر ہویا اج اک چھوٹی جہی ویڈیو وچ۔ کل ویڈیو بنائی آ، کوئی نہیں دوبارہ پیار محبت کوئی نہیں وکھا رہیا، پتہ نہیں مسئلہ تہانوں کے۔ تے اج اک گل تہانوں سنانی ہے بھئی، ساڈا جیہڑا ملک ہے نا، ایہدے حالات کجھ اس طرح ہو گئے ہن۔ اک جٹ آ نا، او گیا کدو ویچن شہر۔ شہر کدو ویچن گیا تے اتھے ونج کے نا منڈی وچ بہہ گیا، جویں دوسرے بہندے نے ٹھیلا جیہا لا تے۔ کدو اوہدے کول ہوون نو، نو کدو ہوون، ہک اوہدے کول گھوڑی ہووے، گھوڑی او سائیڈ تے چا بنھی تے او بھائی اتھے بہہ گیا۔ او کوئی پنج ست کے پتہ نہیں 10 بندے ہن، او آئے۔ انہاں ہک ہک ہتھ، نو بندے نا، ہک ہک کدو چک لیا تے ہک بندے دی گھوڑی چھوڑ لئی۔ تے اس پچھیا بھئی ایہدی وجہ کے، تسی آئے ہو، نہ پیسے دتے نے نہ کجھ، انجے تساں چھوڑ کے گھوڑی تے کدو چا کے تے نسے جاندے ہو۔ انہاں آکھیا جی ساڈے شہر دا نا انجے اک رواج ہے۔ اس آکھیا چلو ٹھیک ہے، میں وی حساب کر لیساں۔ تے او نا اس آکھیا میں وی ہن اتھوں کش نہ کش اپنی بنا کے جاونی۔ او نا شہر دا جیہڑا مین گیٹ آ نا، اس تے ونج تے بہہ رہیا۔ اتھوں ہن جیہڑا کوئی لنگھے جنازہ لے کے نا، اوہدے کولوں ٹیکس لے۔ او آکھن بھئی، ہک جنازہ گزریا، انہاں آکھیا، توں ٹیکس کیہڑی شے دا لینا؟ اس آکھیا، جی میری مرضی، میں تاں ہٹنا نہیں اگوں، میں ٹیکس دے کے جاؤ، میں بوہا ہی بند کر دینا۔ انہاں آکھیا، ٹھیک ہے بھائی۔ او 5 روپے لے لے جنازے کول ٹیکس۔ دو ترے انج جنازے گزرے تے جیہڑا او بادشاہ آ نا اس شہر دا،